السلام علیکم جی میں بسم اللہ کریں جناب کہ بندہ ہر ملاقات نو آخری سمجھے کیوں جو سائن بے دوبارے اسے کان انسان تے لگ دیئے ڈنگ فلک دے نال گزارے تے لقمان دے ٹکر بھی بچ نہ سکدے جدا ساد تقدیر چمارے انج جی بھی جی آصف مر گیاں دی کوئی بشر نہ یاد وسارے۔ السلام علیکم جی میں بسم اللہ کریں جناب کہ کائنات گواہ ہے دھرتی وچ چنگا وقت سموٹ نبھایا ہے پر تو موسن دی موت اچانک سانو بہو ارمان لوایا ہے۔ دنیا من گئی ہے آصف درویش ایک سچ فرمایا ہے سنگتاں دی درد طریق دے وچ سدا یار نو یار مرایا ہے۔ السلام علیکم جی سخاوت بھائی پھر غور کریا جے تواڈی نظر کہ جی میں بسم اللہ کریں جناب کہ کیوں نپی آئی ابا سا کملیاں دی تینو ڈھیر کنا دا ڈر ہا نکی سوچ دا تو انسان آئے تیرے ذہن وچ مال تے زار ہا تے جدو دتا یتانا غربت دا پیا اودن دا سخاوت مار ہا او دل وچ پھٹ قسم خدا دی میں تے تیرا کیڑا پانی وچ گار ہا۔ السلام علیکم جی میں بسم اللہ کریں جناب دی شان تارڑ بھائی پھر غور کریا جے یہ تواڈی نظر کہ جن دے حق وچ روز دعا کیتی بھلے رب دے جس تو منگے جنوں ساں تو ڈھیر پیارا جاتا اسے ساں ساڈے سیک تے ٹنگے تے ساڈے مخلص سانگے بے قدرا غرضاں دے رنگ وچ رنگے ہر کوئی دی شان تارڑ نوں تانے دیندا ائی او بیلی پیار نبھائے نہیں چنگے۔ السلام علیکم جی سید ملک بھائی پھر غور کریا جے تواڈی نظر کہ جی میں بسم اللہ کریں جناب کہ دو لفظاں تے رک دنیا گئی ایک دکھ تے دوجا سکھ ہے بندے سکھ چ سجن بنا ویندے مل ویندے نے ویکھ کے دکھ ہے تے اساں دوواں صورتاں چ چن مائی تیتھوں نہیں پرتایا مکھ ہے تینوں دتی زبان وچ پھسے ودیاں نہیں تے سونے بندیاں دی کیڑی بھوک ہے۔